گوندل بھائی، کوئی راز دسو محبت دا۔ میتھوں پچھ نہیں راز محبتاں دے، نہ پچھن نہ دسن سواد اے۔ ہاں۔ تے میتھوں پچھ نہیں راز محبتاں دے، نہ پچھن نہ دسن سواد اے۔ کیا بات ہے۔ دکھ جر کے ساندل سجناں دا، وت اجڑ کے وسن سواد اے۔ ہاں۔ ہر تھاں تے رسن مناسب نہیں۔ خیر ہووی۔ ہر تھاں تے رسن مناسب نہیں، ہکی تھاں تے رسن سواد اے۔ ہاں۔ او کسے ٹھگ دی یاد اچ مست ہو کے، جٹ رو کے ہسن سواد اے۔ کیا بات۔ بھل ہو گئی، ہو گئی، بھل ہو گئی، جیہڑا اس بے ایمان تے وسیاں۔ او بن پرکھیاں لوکو ہائے قسمت اوہدے بول بیان تے وسیاں۔ اج اجڑ کے ساندل سوچدا ہاں، بھئی اج اجڑ کے ساندل سوچدا ہاں، کیوں ہک مسکان تے وسیاں۔ میرے اودن مقدر ہر گیا ہے، جداں اس انسان تے وسیاں۔ بھولا صاحب، کہ ہوئے سجن جدا تاں زندگی دے جذبات سارے مجبور ہو گئے۔ او اوڈھر ہو گئے اکھیاں توں، آ چشم میرے بے نور ہو گئے۔ تے ہن ساندل ملن نصیب وچ نہیں، قدرت دے انج دستور ہو گئے۔ ہائے قسمت سامنے اکھیاں دے دور ہوندے ہوندے دور ہو گئے۔ ہائے ہائے۔ بیلی، قیمتی پھٹن تاں زندگی بھر کئی روگ سلامت رہندے نے۔ ہاں۔ تاں وی ہر اک دور اچ راٹھاں دے سنجوگ سلامت رہندے۔ ہاں روی۔ جویں ساندل سچیاں جوگیاں دے سدا جوگ سلامت رہندے نے۔ ہاں۔ اونجے مرن توں بعد وی سینے وچ کئی لوگ سلامت رہندے۔ کیا بات ہے۔